حضرت صاحب نے سر ڈا دیتا ہے، ساڑھے سر تے رکھ دے، اساں کیڑا کو پڑھنا پڑھنا۔ اگر پتہ ہوئے نا کہ اے دا اصل مقصد کی ہے، اساں قرآن دا مقصد صرف یہی سمجھے ہے قرآن نال پیار کرنا چاہیے، یقیناً کرنا چاہیے۔ پیار کی ہے؟ ہر چوتھے چھویں مہینے نواں غلاف لیاؤ، وہ یہ اتنے چاڑو، کٹا مٹی جھاڑ کے تے سیف دے اوپرلے خانے چ اینو رکھ دیو۔ یہ دا پیار ہے، یہ دے نال محبت ہے۔ ساڈی محبت کی ہے؟ اینو چک کے اکھاں تے لاؤ، اینو متھے نہ لاؤ، اینو سر تے اٹھاؤ، اینو سینے نہ لاؤ، اینو بوسا دیو، کرو محبت دا اظہار، کوئی حرج نہیں۔ پر اصل قرآن نال محبت ہے، قرآن پڑھو بھی تے قرآن تے عمل بھی کرو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، باوجود موسم دی شدت اور حدت دے جس ذوق، جس محبت اور کثرت دے نال تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نال اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ جس مبارک موقع تے اسی مل بیٹھے ہاں کہ اس مسجد دے اندر اللہ دی توفیق نال حفظ القرآن دی کلاس دا آغاز ہو رہا ہے، اور میں سمجھنا اس گئے گزرے دور دے اندر ہر گاؤں، ہر محلہ، بلکہ ہر مسجد دے اندر قرآن و سنت دی تعلیم و تربیت دے اے ادارے کم کر بھی رہنے، اور مزید انہاں دی ضرورت ہے۔ اللہ دے حضور اے دعا فرماؤ، اللہ ان تمام اداریاں نو رہندی دنیا تک آباد رکھے، شاد رکھے، اور جو انہاں دی آبادی واسطے کوشش اور محنت کردے نے اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے متعلق ایسا اعلان فرمایا
حالانکہ منزل من اللہ من جانب اللہ اور بھی کتاباں نازل ہوئیاں، تورات، انجیل، زبور، صحیفے، ان تمام چوں اللہ ذوالجلال نے کسے دے بارے یہ اعلان نہیں فرمایا کہ میں ہی نازل کرنے والا ہاں تے میں ہی اے دا محافظ ہاں۔ ایک بات ذرا ابتداء ذہن نشین فرما لو، میں کہا کرنا کہ ساڈے مذہبی سیاسی لیڈر اسی وینے ہاں، انہاں دے اردا گرد گن مین، محافظ، باڈی گارڈ، اور اسی سمجھنے ہاں کہ اے بندہ بڑے محفوظ ہتھاں وچ کون ہے جیڑا اینوں نقصان پہنچائے گا، حالانکہ جیڑے حفاظت کر رہے نے انہاں نوں بھی پتہ ہے تے جدی حفاظت ہو رہی ہے انہوں بھی پتہ ہے کہ زندگی اور موت یہ دو ایسیاں چیزاں نے، ایک وقت آنا ہے کہ زندگی دا سفر مکنا ہے، اور انہوں بھی پتہ ہے کہ موت اپنے وقت تے ہر حال وچ آ کے ہی رہنی ہے۔ اس دے باوجود اسی سمجھنے ہاں بڑے محفوظ ہتھاں وچ اینوں کون نقصان پہنچا سکتا ہے۔ میرے بھائیو، میرے برادر، تے جدے متعلق کائنات دا رب آکھے کہ میں او دی حفاظت کراں گا، انہوں دنیا دی کوئی طاقت نقصان پہنچا سکتی نہیں۔ اور ساڈا ایمان ہے کہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک دے حوالے نال رب العالمین دا وعدہ ہے کہ میں اپنے محبوب دی حفاظت کراں گا، اور ساڈا ایمان ہے نبی پاک علیہ السلام دے محافظ اللہ ذوالجلال، کعبۃ اللہ اللہ دا گھر، بیت اللہ دا محافظ بھی خود رب العالمین، تے کتاب اللہ دا محافظ بھی خود رب العالمین۔ نبی پاک علیہ السلام آپ دی واری آئی نا، اللہ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، کہو ایڈی گرمی چ نیند تے آوندی نہیں، ہاں کہ اجے بھی آن رہی ہے، ایڈی گرمی تے نیند آوندی نہیں ماشاءاللہ۔ معزز مہمانان گرامی، رانا ثناء اللہ صاحب، بھائی سعود صاحب اور حاجی راشد کتھوں فیصل آبادوں قافلہ لے کے ماشاءاللہ آئے، اور ساڈے بھائی ابو بکر صاحب، اللہ انہاں ساریاں دیاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ میرے بار رکھیا جے، آپ بزرگاں دی کرسی ایتھے میرے لاگے نہیں کر دیندے، مینوں پتہ لگے پیچھے ستے نے کہ جاگدے، ایتھے میرے قریب لے آؤ بزرگاں دی کرسی۔ مولانا عبدالشکور صاحب دے سامنے بہو انہوں پتہ لگے ماشاءاللہ۔ ماشاءاللہ بزرگان اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ توجہ میرے پر رکھو، حضرت فرما رہے سن، قاری کی نام ہے، ہاں قاری اظہر اقبال صاحب، اللہ انہوں نے صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ ماشاءاللہ ایتھے جنگل وچ بظاہر اجے تے محسوس ہوندا ہے تے جنگل وچ منگل لا چھڈیا تے انشاءاللہ اللہ دے گھر کوئی آباد کرن دی کوشش کرے تے آباد ہو ہی جاندے نے، تے رب العالمین دے حضور دعا کرو اللہ انہاں گھرانوں آباد رکھے، شاد رکھے۔ توجہ فرمایا جے ذرا، آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی، اللہ ذوالجلال وعدہ فرما رہے نے یا ایھا الرسول بلغ
یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں بلغ ما انزل الیک من ربک، محبوب جو اساں تواڈے ول وحی نازل فرمائے، جو تواڈے ول اپنا کلام نازل فرمایا، بلغ ما انزل الیک من ربک، اینو تساں لوگاں تک پہنچانا، اس دعوت نو، اس کلام نو، اس قرآن نو، اس پیغام نو تساں لوگاں تک پہنچانا۔ اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی، میں کائنات دا رب وعدہ کر رہا، ظاہر بات ہے یہ دے اندر دکھ بھی آؤں گے، آزمائشاں بھی آؤں گیاں، پریشانیاں دا سامنا کرنا پے گا، دکھاں دا سامنا کرنا پے گا۔ اور اے میرے محبوب پیغمبر جی، میں کائنات دا رب تواڈے نال وعدہ کر رہا ہاں۔ اللہ ایک سوال ساڈے ذہناں دے اندر پیدا ہوندا، دشمن زیادہ، تیرے پاک پیغمبر علیہ السلام تنہا نے، مخالف زیادہ، دشمن زیادہ، خون دے پیاسے زیادہ، تے کتے تیرے مصطفیٰ نو کوئی نقصان ہی نہ پہنچا دے۔ اللہ فرماندے نے واللہ واللہ، وعدہ میں کراں، وعدہ خلافی ہو سکتی ہے، وعدہ تسی کرو، وعدہ خلافی ہو سکتی ہے۔ اور میں قربان جاواں کائنات دا رب ہووے جیڑا وعدہ خلافی کردا، رب دا وعدہ واللہ یعصمک من الناس۔ محبوب میں وعدہ کرنا لوکاں کولوں تواڈی جان دیاں میں حفاظتاں کراں گا۔ پروانیوں قرآن دیو، جدوں اللہ ذوالجلال دے اپنے گھر دی واری آئے، عرش والے نے اپنے گھر دیاں قدم قدم تے حفاظتاں فرمائیاں۔ دنیا دے اندر بڑے بڑے دشمن بھی آئے، بڑے بڑے ویری آئے، بڑے بڑے مخالف آئے، بلکہ ایک بدبخت ایسا بھی آیا، انہیں باقاعدہ اعلان کر کے آکھیا، انہیں آکھیا میں بیت اللہ نو رہن نہیں دینا، میں معاذ اللہ انہوں صفحہ ہستی تو مٹا دینا، انہوں زمین تو نیست تو نابود کر دینا، نعوذ باللہ۔ ہاتھیاں دا لشکر لے کے آیا، سامان حرب و ضرب لے کے آیا، آلات جنگ نال مسلح تے لیس ہو کے آیا انج مکیوں بارے نے پڑاؤ کیتا۔ اے دیکھو وزیر مشیر انہاں آکھیا جناب انج کرو، ایویں اچانک حملہ نہ کرے آجے، اچانک نہ انہاں تے حملہ کرے آجے۔ یہ کہہ سکتے نے لو جناب سانو پتا ہوندا تے اسی یہ کر دے وہ کر دے، ذرا انہاں نو دس کے جانا چاہیدا ہے، انہاں دے اونٹ اپنے قبضے دے اندر لے لے، آؤ جناب بہ کے مذاکرات کر لو، آپس دے اندر معاملات طے کر لو۔ اصل دسنا مقصد تے اے سی، اسی کعبۃ اللہ نعوذ باللہ گران واسطے آئے ہیں۔ مکے والے نے سردار عبد المطلب میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا آپ دے دادا محترم سردار عبد المطلب نو بھیجا۔ اور تانوں پتا سمندری والے ہو جیڑے سفیر ہوندے نے او ملکاں دی زبان ہویا کردے نے، جیڑے سفیر ہوندے نے او ملکاں دا وقار ہویا کردے نے، قوم دی زبان ہویا کردے نے۔ جناب سردار عبد المطلب گیا، وجی چہرہ، لمی داڑھی، سونا چہرہ، اور اے جیڑا حبشی نسل سی آن والا جیڑا ابر ہے بڑا مروب ہویا۔ انج آمنہ دے لال علیہ السلام دے دادا محترم دے قریب بہ جاندہ، گفتگو شروع ہوئی۔ جی خیر نال آئے ہو؟ ہاں جی خیر نال، پتہ لگا ہے بھی تساں ساڈے اونٹ اپنے قبضے چ لے لے نے؟ کہنے لگ جی بالکل۔ تسی کدھر آئے ہو؟ جی میں اپنے اونٹ لین واسطے آیا، چھڑان واسطے آیا۔ سر تو لگ کے پیراں تک ویندا ہے، کہنے لگا بندہ شکلوں تے بڑا سیانا معلوم ہوندا ہے، بڑا عقل مند لگنا ہے، بڑا دنا معلوم ہونا ہے، گل بڑی ہولی کیتی آ۔
اسی تہاڈا کعبہ گران آئے ہاں نعوذ باللہ تے تانوں او دی فکر کوئی نہیں، تسی اونٹاں دی فکر لے کے آ گئے ہو۔ تے جیڑا جناب عبد المطلب نے جواب دیتا ہے نا، فرمان لگے اونٹ ساڈے نے، اے ساڈے حوالے کر دے، کعبہ جانے تے کعبے والا جانے۔ سبحان اللہ، اونٹ ساڈے نے ساڈے حوالے کر، کعبہ جانے تے کعبے والا جانے۔ انہیں سمجھیا مسئلہ حل ہو گیا، روڑا ماڑا موٹا جے کو ہے بھی سی تے ختم ہو گیا، رکاوٹ کوئی نہیں رہ گئے، مکمل تیاریاں ہو چکیاں نے۔ انہیں آکھیا رہنی نہیں دینا اللہ، ہن مقابلے دے اندر تے ہے کوئی نہیں، ایدہ مطلب ہے تو آڈا گھر گرا دیتا جائے گا، بیت اللہ صفحہ ہستی تو مٹا دیتا جائے گا۔ فرمایا نہیں نہیں، اسی بچا کے دکھاواں گے۔ مالک کنج بچاؤ گے؟ کوئی فوج نظر نہیں آ رہے۔ فرمایا پریشان نہ ہو، وہ ساڑھے فوجی میزائل لوڈ کر دینے وے، ساڑھے فوجی میزائل لوڈ کر دینے وے۔ اور فوجاں کیڑیاں نے، اللہ فرمان دینے نی چڑیو نی نکیو نکیو ابابیلو، جی مالک جی کیا ڈرے۔ فرمایا اپنی چنجاں وچ کینکراں پالو، اپنے پہنچیاں وچ کینکراں پالو، جی مالک کا دے واسطے؟ فرمایا ہاتھیاں نال مقابلہ کرنا۔ ہن ایمان نہ دسو 10 من دا ہاتھی تے ادھی چٹانگ دی چڑی دا مقابلہ پھبدا بندا؟ اللہ اینو ہی تے رب باندے نے، کام لین تے آ جائے تے ام معبد دی سکی بکری تو کم لیندا اے، کم لین تے آ جائے، غار دے بوئے اگے نکی جئی مکڑی تو کم لیندا، کم لین تے آ جائے، نکے جے مچھر دے دانے تو نمرود دے مقابلے چ کم لیندا، کم لین تے آ جائے، نکیاں نکیاں ابابیلاں تو کم لیندا۔ اللہ جی اپنیاں چنجاں اندر اپنے پہنچیاں وچ کینکراں پا لیاں نے، ہن کی کریے؟ فرمایا ہن پروازاں کر جاؤ، میں تے کہا کرنا وا، اوے چڑیاں کا دیاں اڈیاں نے، F-16 اڈ پے نے، ابابیلاں کا دیاں اڈیاں F-16 پرواز کر رہے ہیں۔ اور قرآن کہہ رہا الم تارا کیفا فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرن ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول۔ اللہ تے بڑا آکڑ خاں بن کے آیا، بڑا پھنے خاں بن کے آیا، بڑا متکبر بن کے آیا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اینو میری طاقت دا پتہ ہی نہیں، بڑے بڑے آندے توڑ غرور دینا۔ کون توڑ دے؟ او بولو کون توڑ دے؟ بڑے بڑے آندے توڑ غرور دن تے آکڑ خاواں دی آکڑ گواہ دن چپ کر رویں تے سو واری کئی کئی سالی ایداں لنگا دن جے پچھن تے آمیں ایک پل اندر تے نانی سفنے یاد کرا دینا۔ جنگل وچ بچے دے ہیٹھ پیروں، جنگل وچ بچے دے ہیٹھ پیروں تے
ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا والا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ابرا کافر جا کعبے نو ٹان آندا ابابیلا نو حکم سنا دینا او چنجا چوں کینکراں کیر دینے تو پھر اونا دے بمب بنا دینا کعبے تائیں نہیں ذرا بھی زوف ہندہ پر ابرا کافر دا پٹھا بٹھا دینا رب العالمین دی ذات بیت اللہ دی حفاظت اللہ ذوالجلال دے ذمے آمینہ دے لال علیہ السلام دی حفاظت عرش والے خدا دے ذمے اور جدو دی اپنی کلام دی واری آئی اللہ ذوالجلال فرمان دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ محبوب اس قرآن نازل بھی اساں فرمایا قیامت دیاں دیواراں تک اس قرآن دی حفاظت دا ذمہ بھی اساں آپ اٹھا لیا اور جدا محافظ رب ہوئے اللہ سونے ہن ایک سوال پیدا ہوندا پیا اس قرآن اندر شیرینی کنی ہے اس قرآن اندر مٹھاس کنی ہے غور کرے آج ذرا کلام اور میں کہاں گا جنہ انسان دا تے رحمان دا فرق ہے اینا ہی انسان دے تے رحمان دے کلام دا بھی فرق ہے او ذات بھی آلہ تے بولو او دا کلام بھی آلہ کلام پتا جے کتنا کس ذات دا کس ہستی دا او کلام ہے جس ہستی دے بارے آمینہ دے لال علیہ السلام تے قرآن نازل ہو رہا جناب موسیٰ علیہ السلام ایک دن اپنے رب نال گلاں کر دینے پہ سبحان اللہ گلاں کرن ڈے نے کدے نال کدے نال میں کہڑا فارسی بولن لگ پیا کدے نال ایتھے تھانے دار نال کوئی 2 منٹ بہ کے گل کر لے او نہیں سنبھالیا جاندا ایم پی اے ایم این اے صاحب نال 10 منٹ بہ جائے او نہیں سنبھالیا جاندا تے جے کسے وزیر نو مل لے تے اودی تے ہوا ہی بگڑ جاندی انہاں دی عظمت دے کیا کہنے جنہاں نال ڈائریکٹ گلاں عرش والا رب کردا ہے پیا گفتگو ہو رہی ہے سبحان تے گلاں کردیاں جناب موسیٰ علیہ السلام فرمان دے نے رب آرنی انظر الیک رب آرنی انظر الیک اللہ جی میں تو انو ویکھنا ہے میں تو انو ویکھنا ہے اور میں کہا کرنا کہ موسیٰ علیہ السلام نے ویسے تے ذات بڑی آلہ ہے دل کردہ بندے دا کسے بڑی ہستی نال گل کرن نو پر موسیٰ علیہ السلام نے ایک کیوں خواہش دا اظہار کیتا میں سوچ رہا سا جناب موسیٰ علیہ السلام سوچ دے ہون گے اللہ جی میں تو آنو ویکھنا ہے کیوں جی دی آواز ایڈی سونی ہے او میرا داتا آپ کڈا سونا ہوئے گا جی دی آواز ایڈی پیاری ہے میرا رب آپ کڈا پیارا ہوئے گا رب آرنی انظر الیک اے میرے مالک جی میں تو انو ویکھنا چاہنا ہوں اے اللہ ذوالجلال فرمان دے نے لن ترانی اے پیارے میں نو ویکھ نہیں سکدا اینا اکھاں نال دنیا تے کوئی رب نو ویکھ سکدا ہاں جنت وچ انشاءاللہ جا کے ویکھاں گے کہو انشاءاللہ اجے تہاڈا سمندری چھڈن نو جی نہیں کردا پیا کہو انشاءاللہ
جنت میں جا کے انشاءاللہ بہاراں بھی ویکھاں گے تے عرش والے رب دا دیدار بھی کران گے. اور میں قربان پتہ جے کڈا پیارا منظر ہونا ہے. اللہ ذوالجلال والاکرام نا جنتیاں نو مخاطب فرمان گے جنتیو کسے ہور شے دی لوڑ ہے جے یا اللہ ہر شے وادو. فرمایا نہیں پھر بھی یا اللہ ہر شے وادو ایتھے کیڑی شے دی کمی. تے اللہ ذوالجلال والاکرام اپنے سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے. ہے اللہ دی سب تو بڑی نعمت جنتیاں واسطے. اللہ ذوالجلال جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے. موجاں لگیاں نے بہاراں اور منظر کیسا پیارا ہونا ہے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. منہ جو پانی تے نہیں آیا. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ دے کرارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اور داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی. جنتیاں دی داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی. حسن یوسف دا داود دی آواز ہوے گی. اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے. 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اور کیسے نصیبے ہون گے. کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے. کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے. سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. ایتھے خیر نال 2.5 لاکھ نو تولا ہو گیا نظر بد دور. ہاں اجے خورے کتھوں تک جانا ہے. تے اوتھے نبی علیہ السلام نے فرمایا کہ جنت ایسا او دے برتن بھی سونے دے, جگ بھی سونے دے, گلاس بھی سونے دے, کرسیاں بھی سونے دیاں, پلنگ بھی سونے دے, اوے او دا فرش بھی سونے دا, او دیاں دیواراں بھی سونے دیاں. سبحان اللہ. کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے. سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. جناب موسیٰ علیہ السلام فرماندے نے رب آرنی انظر الی. اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں. فرمایا لن ترانی پیاریا نہیں ویکھ سکدا. لن ترانی نہیں ویکھ سکدا. تے جتھے پیار بہتا ہوئے نا, محبت بہتی ہوئے, اتھے بندہ کسی لئے تھوڑا جا کھیڑا بھی کر لیندے جی میں ویکھنا ہے. اللہ فرماتے نے پیاریا نہیں ویکھ سکدا. تے جے تسی بہت آندے ہو نا ویکھنا وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي. اے میرے پیارے موسیٰ انج کرو, اے پہاڑ وال ویکھو, میں تجلی اے دیتے پاواں گا. جے پہاڑ اپنی جگہ قائم رہا تے پھر تسی بھی مینوں ویکھ لو گے. اللہ اللہ تجلی پہاڑ تے پایا, پہاڑ ریزہ ریزہ ہو گیا. وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا. اس ذات دا کلام اے قرآن جس ذات نے تجلی پہاڑ تے پایا, پہاڑ برداشت نہ کر پایا, اس ذات دا کلام جنوں قرآن آکھیا جاندا. فرمایا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ
وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ محبوب اگر اسی اس قرآن نو پہاڑاں تے نازل فرما دیندے، پہاڑ بھی اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے۔ پروانیوں قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے، محبوب اعلان فرما دیو، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ فرمایا سا اس امانت نو قرآن ساڈے کول اللہ دی امانت، سمندری والیوں جویں بیٹے اللہ دی امانت نے، بیٹیاں اللہ دی امانت نے، مال اللہ دی امانت، اکھاں اللہ دی امانت نے، کان نک زبان تے دل دماغ ساڈے کول اللہ دیاں امانتاں نے، اے جوانی تیرے کول اللہ دی امانت ہے۔ انہاں ساریاں امانتاں دے بارے اللہ دے دربار اندر جواب دینا پے گا۔ انجی اللہ دا قرآن بھی ساڈے کول امانت ہے۔ اللہ فرماندے نے، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، اساں اپنی اس امانت نو آسماناں دے سامنے پیش فرمایا، آسماناں نے معذرت کر لے، زمیناں دے سامنے پیش فرمایا، زمیناں نے معذرت کر لے۔ پہاڑ بڑے بلند و بالا تے بڑے مضبوط نے، پہاڑاں نے اس امانت نو اٹھان تو معذرت نہ فرمانی نہیں، معذرت کر لے۔ جنوں آسماناں نے نہیں چکیا، زمین نے نہیں چکیا، پہاڑاں نے نہیں چکیا، وَحَمَلَهَا الْإِنسَانُ۔ حضرت صاحب نے سر ڈا دیتا ہے، ساڑھے سر تے رکھ دے، اساں کیڑا کو پڑھنا پڑھنا ہے۔ اگر پتہ ہوئے نا کہ اے دا اصل مقصد کی ہے، اسا قرآن دا مقصد صرف یہی سمجھے ہے، قرآن نال پیار کرنا چاہیے، یقیناً کرنا چاہیے۔ پیار کی ہے، ہر چوتھے چھویں مہینے نواں غلاف لے آؤ، وہ دے اتے چاڑو، کٹا مٹی چاڑ کے سیف دے اوپر لے خانے چینو رکھ دیو، اے یہ دا پیار ہے، اے یہ دے نال محبت ہے۔ ساڑی محبت کی ہے، اینو چوک کے اکھاں تے لاؤ، اینو متھے نہ لاؤ، اینو سر تے اٹھاؤ، اینو سینے نہ لاؤ، اینو بوسا دیو، کرو محبت دا اظہار، کوئی حرج نہیں۔ پر اصل قرآن نال محبت ہے وے قرآن پڑھو بھی تے قرآن تے عمل بھی کرو۔ اصل قرآن نال محبت اے وے، دعا کرو اللہ سانو سارے نو نصیب فرما دے۔ قرآن نال اگر انسان پیار کر لے اور کدی قرآن نو پڑھ کے ویکھے تے صحیح، دنیا دی کسے کلام اندر بیوقوف نے وہ لوگ جڑے آندے نے موسیقی روح دی غذا ہے، کملے وہ لوگ نے جڑے آندے نے موسیقی روح دی غذا ہے۔ کوئی اطمینان قلب واسطے نشہ کردا پیا، شراب دے سوٹے لا رہا، بھنگ چرس پیندا پیا، ہیروئن دے سوٹے لا رہا، کادے لئی؟ وہ دی دل نو قرار نہیں آ رہا، دل نو سکون نہیں آ رہا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، شراب پیتے ہیں دل نو اطمینان نہیں ملے گا، جوا کھیلے ہیں اطمینان نہیں ملے گا۔ ہاں کتاب و سنت دی مخالف محافل مجالس دے اندر جان نال اطمینان قلب نہیں ملے گا۔ اللہ دی اطمینان قلب کیویں ملے گا؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔
لوگو خبردار دلان دا اطمینان ملے گا تے اللہ دے ذکر نال ملے گا، قرآن پڑھن نال اطمینان قلب نصیب ہوئے گا، کیونکہ قرآن اندر مٹھاس نہیں ہے، قرآن اندر شیرینی نہیں ہے، قرآن اندر پیار اینا، آج بھی قرآن اندر او ہوئی مٹھاس ہے جڑی آج تو 1400 سال پہلے فرق ہے پڑھن دا، ساڑھے ایمان اندر او حرارت نہیں، تائیں تے ساڑھے دلان تے اثر انداز نہیں ہوندا، جنہ قرآن پڑھیا قرآن دیاں تلاوتاں کیتیاں نے، میں قربان جاواں کائنات امام علیہ السلام آپ دا ایک وفد آپ دے پروانے ابتداء اسلام دے اندر جدو دشمنان اسلام نے مکے والے آنے پیارے پیغمبر تے پیغمبر دے صحابہ واسطے مکے دی سرزمین نو باوجود کھلے ہون دے تنگ کر دیتا، دکھ اینے مصیبتہ انیاں پہنچائیاں، صدمے اینے پہنچائے، آقا دی اجازت نال صحابہ حبشے چلے گئے، اور مکے والے نے نا اپنے 2 سفیر بھیجے، کہنے لگے نجاشی نو جا کے ملو، تحفے تحائف دیو، تے انہاں نو آکھو بھی اے جڑے بندے ساڈے آئے نا ساڈے شہروں انہوں ساڈے حوالے کرو، اے اسی جانیے تے ساڈا کام جانے چونکہ ساڈے گھر دا مسئلہ ہے تے اے ساڈے حوالے کر دو۔ کافی تحفے تحائف لے کے گئے، نجاشی نو ملے، وزیراں مشیراں نو ملے، تحائف پیش کیتے، نجاشی نو اپنی گل سنائی، ہے عیسائی سی پر بندہ بڑا ہی سیانا، بڑا دنا آدمی سی، قسمت چنگی کہ مصطفیٰ دی غلامی بھی نصیب ہو گئی صلی اللہ علیہ وسلم۔ چنگی طرح اپنی گلاں انہاں سنائیاں، ہن نجاشی کہنے لگا اچھا پھر انج کرو، میں اکو گھر دی سن کے فیصلہ نہیں کرنا، عقل مند سیانے تنا بندے اکو پاسے دی سن کے فیصلہ نہیں کرتے، پریاں دے لوگ وہ دوواں گھراں دی سن دے نے، کہنے لگا تساں سنا لئیے مینوں ذرا انہاں دی بھی سن لین دیو، نوٹس بھیجیا، صحابہ نو طلب فرما لیا، ہن صحابہ آپس بہ کے نا تے مشورہ کر رہے ہیں، یار گل سنو، ملک بھی بیگانہ ہے، وقت دا حکمران عیسائی ہے، او سنیا بڑے تحفے تحائف بھی لے کے آئے نے، تے حالات بھی انج دے نے، مکے رہے ہیں تے پریشان ہی پریشان رہے ہیں، ہن ایتھے کوئی انج دی گل کریے کہ جنہوں آندے نے گول مول جی دوویں گھر ہی رہ جان، فیصلہ کی ہویا، کہن لگے حالات جیسے بھی ہون گل حق دی، اے دے اصل مسلمانی، اللہ سانو بھی انج دی مسلمانی نصیب فرما، حالات جیسے بھی ہون گل حق دی ہوئے گی، سچ دی ہوئے گی۔ انہاں نجاشی دے کان پرے، انہاں آکھیا نجاشی گل سنو، اے بڑے آکڑ خان لوگ جے، اول تے تواڈے دربار چ نہ آنا تے ہے ہی ہے نا، تے تسی پہلا ہی اندازہ کر لو کہ تانوں پتہ لگ جائے گا، تواڈے آداب شاہی دے مطابق انہاں تانوں جھکنا نہیں، سجدہ نہیں کرنا، ایتھوں ہی تانوں پتہ لگ جائے گا سارا۔ آ گیا سامنے کھڑے نے، نجاشی کہنے لگا تساں آداب شاہی دے مطابق سلام نہیں کیتا، چکے نہیں، کہنے لگے نجاشی اے ہوئی تے گل ہے، اساں جس نبی دا کلمہ پڑھیا انہیں سارے دراں تو سر چکا کے تے عرش والے رب دے سامنے چکا دیتا ہے، ہر در تو سر اٹھا کے عرش والے دے سامنے چکا دیتا ہے، اور نجاشی گل لے وے اے جدوں دا سر رب اگے چکیا ہن غیر اگے چکدا ہی نہیں، جدوں دا رب اگے چکیا ہن غیر اگے نہیں چکدا۔ اچھا میں سنیا ہے بھی تواڈے نبی تے کوئی کلام بھی نازل ہوندا ہے، کوئی کتاب بھی نازل ہوندی ہے؟ جی بالکل قرآن نازل ہوندا ہے، آؤندا تواڈے جو کسے نو، اور انہاں دے سربراہ نے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ، کہنے لگے ہاں جی، کہنے لگا سناؤ، دربار عیسائیاں دا، وزیر عیسائی، مشیر عیسائی، وقت دا حکمران عیسائی، تے نبی دا غلام کھڑا تے فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم،
موقع دی مناسبت نال ایسا اللہ دے پاک پیغمبر دے غلام نے سٹیپ اٹھایا تے ایسا قرآن دیاں تلاوتاں فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا. حضرت جعفر اللہ دا قرآن پڑھ دینے پہ اللہ دی قسم ہے سارے عیسائی بیٹھے نے حاکم وقت بھی عیسائی ہے جعفر قرآن پڑھ دینے پہ تے انہاں سارے دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگ گئی آنے کوئی پڑھن والا ہوئے تے سے اے نجاشی دا دربار عرش والے رب نے اس دربار دیاں خبراں آمنہ دے در یتیم تک پہنچایا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ. محبوب کئی ایسے لوگ بھی نے کہ جڑے قرآن سن دے نے تے انہاں دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے قرآن سن دے نے انہاں دیاں اکھاں ڈل پیندیاں نے قرآن سن دے نے اکھاں آنسو بہان لگ پیندیاں نے. اور یار کوئی قرآن پڑھن والا ہوئے تے قرآن پڑھن والا ہوئے تے صحیح قرآن صحابی پڑھ دیں. آج اسی مثالاں دینے ہیں. خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن جی سینے ٹھار دیں دے سن. مولانا مدن پوری قرآن پڑھ دے سن کلیجے ٹھنڈ پا دیں دے سن. حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن. مولانا حبیب الرحمن یزدانی شہید قرآن پڑھ دے سن سینے ٹھار دیں دے سن. اور جتھے قرآن پڑھن والا خود آمنہ دا لال ہوئے اثر کردہ ہے کہ نہیں. شرط ہے کہ زمین دل دی بنجر نہیں ہونی چاہیے دی. سبحان. ایک موقع تے نا نبی پاک علیہ السلام کعبۃ اللہ تشریف لے آ رہے نے تے جناب عمر اجے مسلمان نہیں سن ہوئے رضی اللہ تعالی بعد مسلمان ہو گیا. حضرت عمر آندے نے علامہ سیوطی رحمت اللہ علیہ نے لکھیا کہ جناب عمر سوچ دے نے میں ویکھاں تے صحیح اے کدھر جاندا ہے تے کی کردا ہے. اگے اگے مصطفیٰ نے پیچھے پیچھے عمر ہے تے حضور کعبۃ اللہ تشریف لے آئے. اے کعبۃ اللہ دے غلاف تے دیوار دے درمیان جناب عمر کھڑے ہو گئے تے حضور علیہ السلام دا قرآن سنن لگ گئے. قربان جاواں. تے آقا قرآن پڑھ دے نے اللہ کا تم اللہ کا پڑھن والا کوئی ہوئے تے صحیح اللہ کا تم اللہ کا وما ادراک ما الحاقہ کذبت ثمود وعاد بالقارعہ فاما ثمود فاہلکوا بالطاغیہ. آمنہ دے لال علیہ السلام قرآن پڑھ دینے پہ عمر دے دل دی دنیا اتھل پتھل ہون لگ پئی ہے. آج کان لا کے سنے ہی پہلی واری سنے ہی پہ لوگ دوروں دوروں تے بڑا کچھ آکھیا کدی لاگے ہو کے سنو تے صحیح پاویں لک کے ہی سنو تے صحیح پاویں لک کے ہی سنو. آ سنن دیا جے مکے دا چودھری آمنہ دے لال علیہ السلام قرآن دی تلاوت کر دینے پہ تے جناب عمر سوچی پہ
وہ جڑی مکے والے گل آندے نے کہ یہ بڑا وڈا کوئی شاعر ہے، معلوم ہوندا ہے کہ واقعی یہ تے کوئی بڑا وڈا شاعر ہے، یہ گلاں کادیاں کردا پیا، یہ تے موتیاں دیاں لڑیاں پروئی جا رہے ہیں، گلاں کادیاں کردا پیا، یہ تے پھلاں دے گلدستے بنائی جا رہے ہیں۔ ایڈا آلہ شاعر، ایڈا وڈا شاعر، تے اینی دیر نو نا آمینہ دے لال علیہ السلام پڑھ دے ایتھوں تک پہنچے وما ہوا بے قول شاعر، وما ہوا بے قول شاعر قلیلا ما تؤمنون۔ لوگو ایک کلام کسے شاعر دا کلام نہیں۔ کان کھڑے ہو گئے، کہنے لگے بڑا عجیب آدمی ہے اے، میں اجے کسے نال گل بھی نہیں کیتی، سلائی بھی نہیں پیا، اچھی بھی نہیں بولیا، میں ایویں اپنے دل وچ ہی سوچیا کہ اے بڑا وڈا شاعر ہے تے اینوں تے ایڈی چھیتی میرے دل دیاں گلاں دا پتہ لگ گیا۔ اے دا مطلب اے صرف شاعر نہیں، اے نعوذ باللہ کو بہت بڑا کاہن بھی ہے جڑا دل دیاں گلاں بجھ لیندا۔ اینی دیر نو میرے آقا اگلی آیت پڑھ دے نے وما ہوا بے قول کاہن، وما ہوا بے قول کاہن قلیلا ما تذکرون۔ لوگو ایک اسے کاہن دا کلام بھی نہیں۔ عمر پھر چنگی طرح اے جناب ہوشیار ہوئے، پھر پریشان ہوئے، عجیب گل ہے، میں سوچیا شاعر دا کلام ہے، انہیں فوراً کہہ دیتا شاعر دا کلام نہیں، میں سوچیا کاہن دا کلام ہے، انہیں فوراً کہہ دیتا کاہن دا کلام نہیں۔ اچھا یہ شاعر بھی نہیں، کاہن بھی نہیں، اے ایڈا آلہ تے ایڈا سونا کلام پھر ہے کدھر؟ انی دیر نو اگلی آیت آقا پڑھ دینے تنزیل من رب العالمین۔ لوگو شاعر دا کلام بھی نہیں، کاہن دا کلام بھی نہیں، اے کلام تے کائنات دے رب رحمان دا کلام ہے۔ میں قربان جاواں اے جناب فاروق اعظم نے آج ہی قرآن نے جناب عمر دے دل تے اثر کر لے آئے۔ کوئی پڑھن والا یا کم از کم چاج نال سنن والا تے ہوئے نا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ دے کول نا مسجد نبوی صحابہ نے ایک چودھری نو پھڑ کے لے آندا، اور چودھری بھی بڑا خطرناک اپنے علاقے دا سردار ہے۔ کہنے لگے حضور علیہ السلام نو آ کے سونے ہو اساں ایک چودھری پھڑ کے لے آندا ہے، نا شاں دا نہیں سی پتہ بھی ہے کون ہے، پھڑ کے لے آندا ہے تے مسجد نبوی دے تھم نہ اساں انہوں بن دیتا ہے۔ بعد پتہ لگا یہ تے سمامہ بن اسال نے رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں سن ہوئے، بعد مسلمان بھی ہو گئے نے۔ فرمایا مسجد نبوی دے تھم نہ بن چھڑیا ہے، فرمایا انہوں بجیا رہن دے۔ حضور انہوں سزا دینا چاہندے تے دے سکتے سن کہ نہیں؟ او بولو سزا دینا چاہندے تے دے سکتے سن نا، فوراً چھڑنا چاہندے تے چھڑ بھی سکتے سن۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں بن دیو، جی بن دیتا ہے۔ کائنات دے امام تشریف لے آئے، سبحان اللہ، جس جیسا کائنات وچ رب نے دجا بنایا ہی کوئی نہیں۔ میری سرکار تشریف لے آئے، چوری صاحب سامنے بجے نے، کیف الحال یا سمامہ، سنا بھائی چوری کی حال ہے؟ تو چوری دے اگے ہی تپیا بیٹھا سی، کہنے لگا تیرا چہرہ ویکھاں تے مینوں اگ لگ جاندی، استغفر اللہ، پورے مدینے چو سب تو پیڑا مینوں تیرا چہرہ نظر آوندا ہے، نعوذ باللہ، اور تیرے مدینے دا نام سنا تے میرے کلیجے اگ لگ جاندی ہے۔ تے گل سن لو، ایویں کسے بھلیکھے چ نہ رہا جے، قتل کرو گے تے بدلہ لین والے پیچھے بڑے نے، معاف کر دو گے تے تہاڈی مہربانی، تہاڈا شکریہ ادا کراں گا۔ ایمان نہ دسو ہاں معافی منگن دا ایہو ہی طریقہ ہے؟ ہولی ہولی بول دو جی سمندری ایہو ہی طریقہ ہے، کیوں نہیں سو سا؟ قتل کرو گے تو بدلہ لینے والے پیچھے بڑے تڑی، تے جے معاف کر دو گے تو تہاڈی مہربانی، تہاڈا شکریہ۔ ایڈا حوصلہ بھی کسی دا دنیا تے ہو سکتا ہے؟
میرے محبوب علیہ السلام نے متھے وٹ نہیں پایا، محبوب واپس تشریف لے گئے۔ تے صحابہ نو پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے اج تو بعد یہ کھانا میرے گھروں آئے گا۔ کئی سال گزر گئے نے، پرا نو بلان تی تیار نہیں۔ سال ہا سال گزر گئے نے، پیو پتر نو بلان واسطے، پتر اپنے باپ نو بلان واسطے تیار نہیں۔ سال ہا سال گزر گئے نے، پر اپنی بہن دا دروازہ لنگن واسطے تیار نہیں۔ کیوں؟ بہن دا قصور کیے، انہیں جائیداد وچوں حصہ منگ لیا ہے، پر آئے دے بہن دا دروازہ لنگن واسطے تیار نہیں۔ بہن اپنے ویر دے دروازے تے آن واسطے تیار نہیں۔ یار سال ہا سال گزر گئے نے، اسی آنے میں مر چلے آواں تے میرے او پترو تیو گل سن لو، تواڈے چاچے، تواڈے مامے، تواڈے تائے فلانے نال ساڈی لڑائی چل رہی ہے، میں مر جاواں تے اونوں دروازہ نہ لنگن دیا دے، میں مر جاواں تے اونوں میرے جنازے نو ہاتھ نہ لان دیا دے، میں مر جاواں تے اونوں میرا منہ نہ ویکھن دیا دے۔ اے وصیتاں کر کے مرن والیا، میں رب دا واسطہ دے کے کہنا وا، کلمہ اس نبی دا پڑھیا جڑا دشمن نال ملاقات دے بعد بھی کہہ رہا، اور دشمن بھی ایسا جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نالے تڑیاں لگا رہا، نالے بد زبانی کردا پیا۔ تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے اج دے بعد دا کھانا محمد دے گھروں آئے گا صلی اللہ علیہ وسلم۔ ایک دن ہویا، دو دن ہوئے، تین دن ہوئے، تے مولانا فرماندے نے ہن تیسرے دن حضرت بہندے آکول نے، اے کیویں سماما تیرے کوڑے جے بولنے، ذرا اتاں تے ویکھ کیتیاں کیوں اکھیاں انپول نے، شہر مدینہ جتھے رحمت غفار دی زد او دی تے ترس آیا سرکاراں نو، چھڈ دیو اینو حکم دے دتا یاراں نو، جا کے تے ملے اپنے دوستاں یاراں نو، مارن سرداراں نہیں عادت ابرار دی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں بجیاں رہن دیو، ایک دن، دو دن، تین دن۔ اچھا اونج تے خورے انہیں قرآن سننا سی کہ نہیں؟ جیڑا ایڈا مخالف تے ایڈا متعصب ہے کتھوں سننا سی؟ تے نبی علیہ السلام نے فرمایا انہوں بجیاں رہن دیو، فجر پڑھاواں گے تے قرآن سنے گا، مغرب پڑھاواں دے قرآن سنے گا، عشاء پڑھاواں گے تے قرآن سنے گا۔ تے 3 دن قرآن سنے ہیں۔ کنے دن؟ 3 دن۔ اساں 50 سال ہو گئے نے قرآن سندیاں تے سناندیاں، تے ساڈے پرنالے اجے بھی اوتھے ہی۔ تے میری سرکار کولو 3 دن سنے ہیں، تے نتیجہ کی نکلے؟ آپ فرماندے نے اے دیاں رسیاں کھول دے جی، کھول دیتیاں نے، ایتھوں نکلیا تیز قدماں نال۔ بقی دا جڑا قبرستان ہے دے لاگے کھجوراں دا ایک جھنڈ سی، چھاویں جا کے کھلوتا تے ہن سوچی پہ گیا، کہن لگا کوئی دنیا دا عام لیڈر ہوندا، بادشاہ ہوندا، کوئی دنیا دا حکمران ہوندا تے تیریاں بوٹیاں نہ کر دیندا جیڑیاں تیریاں کرتوتاں نے۔ معلوم ہوندا ہے قرآن بھی سچا ہے تے صاحب قرآن بھی سچا ہے۔ کھلوتا واپس آیا، اگے نہیں گیا، واپس آیا۔ این میرے محبوب تشریف فرما نے، صحابہ بیٹھے نے، سامنے دروازے چایا کھڑا، محبوب دیاں نگاہاں اٹھیاں، سبحان اللہ۔ اور نظر جیڑی ابو بکر تے پئی تے صدیق اکبر بن گئے، عمر تے پئی تے فاروق اعظم بن گئے، عثمان تے پئی تے ذوالنورین بن گئے، علی تے پئی تے حیدر کرار بن گئے، طلحہ تے پئی، زبیر تے پئی تے جنتی شہزادے بن گئے، عبد الرحمن ابن عوف تے پئی، عشرہ مبشرہ شامل ہو گیا۔ میں قربان جاواں
وہ نگاہ نبوت ابو ہریرہ تے پئی، حافظ الحدیث بن گیا، جناب ابن عباس تے پئی، مفسر قرآن بن گیا، اور وہ نگاہ نبوت حبش تے بلال تے پئی تے مؤذن مصطفیٰ بن گیا۔ نگاہ نبوت اٹھی، ویکھیا سماما کھڑا ہے، آپ فرماندے نے سماما گل سن، جی آزگا حضرت کی حکم ہے؟ آپ فرماندے نے سماما میں تے تینوں چھڑ دیتا سی، ہن خیر نہ لایا؟ آندا چھڑ تے دیتا سی پر جان جوگا نہیں سی چھڑیا، چھڑ تے دیتا جے پر جان جوگا نہیں جے چھڑیا۔ 3 دن مصطفیٰ کو قرآن سنیا تے نبی دا غلام بن گیا ہے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، اور ایک ہوئی تے وجہ 1400 سال دا عرصہ گزر گیا، آج تک قرآن اپنی اصل حالت دے اندر ہے۔ ہن ایک سوال پیدا ہوندا ہے، یا اللہ اس قرآن دی حفاظت واسطے کوئی گن مین، کوئی فوجی، کوئی اسلحہ، کوئی باڈی گارڈ کھڑے ہون گے؟ فرمایا نہیں۔ یا اللہ حفاظت کیویں کرو گے؟ فرمایا میں 7 8 سالاں دے بچیاں دے سینے چ اپنا قرآن جمع کر دیا۔ اور آپ ویکھ لو نکے نکے بچے، پچھلے دنوں ایک خبر چل رہی سی کہ 13-14 سال دا بچہ قرآن دا بھی حافظ ہے تے بخاری دا بھی حافظ ہے۔ ایک قرآن دا اعزاز بھی ہے، قرآن دا اعجاز بھی ہے۔ اپنے بچیاں نو دین والے پاسے، مسجداں والے پاسے، قرآن والے پاسے لے آؤ۔ اور میں کہا کرنا اپنے بچیاں نو پڑھاؤ، سکول پرائمری کراؤ، مڈل کراؤ، میٹرک کرواؤ، ایف اے کراؤ، ڈگریاں دلواؤ، کالج پڑھاؤ، سائنسدان بناؤ، ڈاکٹر بناؤ، انجینئر بناؤ، سب کچھ بناؤ، پر رب دا واسطہ جے سب تو پہلا انہاں نو رب دا قرآن پڑھاؤ۔ قرآن پڑھیا ہو کوئی سارے بچیاں چوں کوئی ایک بچہ تے انج دا چھڈ کے جائیے، مر سارے جانا، سدا نہیں کسے دنیا تے بہ رہنا۔ کوئی ایک بچہ ایسا چھڈ کے جائیے مرن دے بعد کدی تے ہاتھ چک کے آکھے ربنا اغفر لی والدیا۔ ایسا بچہ چھڈ کے جائیے اپنے مالک دے سامنے دامن پھیلا کے آکھے رب رحمہما کما ربیانی صغیرا۔ اے ادارے اللہ دے فضل و رحمت دے نال کر کر گلی گلی بستی بستی شہر شہر کتاب و سنت دی اس دعوت نو عام کر دینے پہ، اور انشاءاللہ الرحمن دنیا دے اندر قرآن دا ہی غلبہ رہنا ہے، حدیث دا ہی غلبہ رہنا ہے، اور قیامت دیاں دیواراں تک اللہ دا قرآن بھی زندہ رہنا ہے، مصطفیٰ دا فرمان بھی زندہ رہنا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔